اپنا نام لے کے آخیا اے ماں اج تیرا بیٹا عبدالحمید آیا علامہ ایوب صاحب آخیا ماں تیرا بیٹا قاری ایوب آیا پھر ویکھیا جے جسم دی پوزیشن کی بندی ہے حرارت کیسی وجود کے اندر ہوتی ہے اوے لوگوں جدو میرے کریم نبی نے آخیا اے میری ماں اج تیرا محمد آیا ہے ماں میں مکے جا رہی ہوں اس مکے چلا جتے محمد دی ولادت ہوئی ہے میں حضور دا نام پڑھ رہا تسی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم اے ماں میں اس مکے جا رہی ہوں جتے میرا بچپن گزری ہے شباب تے اظہار نبوت دا اعلان کیتا ہے اے ماں اس مکے چلا جنہ گلیاں میں لا الہ الا اللہ دا درس دے گے اظہار نبوت دا اعلان کیتا ہے ماں اودا بازاراں چ چلا جتے لا الہ الا اللہ دا درس دے داریاں ماں جنہ پہاڑاں دے کفار دے ایواناں چ میں درس دے نہ سن لوگ مینوں دکے مار دے سن نہ زیبا کلمات کستے سن پورا بھلا کہی دے سن اے میری مقدس ماں میں سجدہ کرنا سا لوگ اونٹ تے قائدی ہو جڑ لے آگے میری کمر تے رکھ دے سن اے میری ماں کاش تسی اج ہو دیا ماں تسی اج ماں تسی اج ہو دیا ویندیاں تے صحیح اللہ نے محمد نو کنیاں شاناں عطا فرما چھڈیاں نے حضرات صحابہ کہندے نے سرکار ماں دی قبر تے امت دی بخشش دی دعا کر گئے تے سلام کر کے تے ماں نال گلاں کر کے جدوں سرکار سفر مکہ وال چلے نا اوے توجہ دیا جے دنیا والیو سرکار جدوں چلے صحابہ کہندے نے سرکار نال پیدل چلی جان تے نالے مڑ مڑ کے جی سرکار پیچھے ماں دی قبر وال ویکھ ماں دے مزار وال ویکھن تے نالے سرکار سبحان نالے ماں دا مزار میرے تواڈے واسطے شاعر نے بڑے کمال دی عکاسی کر کے آکھی ہے ماں جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں تے ماں نال پیار کر لو نہیں جے لبنا نگاہ پر چھاواں تے ماں نال پیار کر لو پہلے بھی قیامت سے دنیا تے آئی سی چلی جدو دنیا تو آمینہ مئی سی سونا رو رو کے دیندا سی دعائیاں اوے ماں نال پیار کر لو ماں جنت دیا ایک دفعہ تسی بھی پڑھ لو ماں جنت دیا ٹھنڈیاں نے چھاواں تے ماں نال پیار کر اللہ تعالیٰ میری تواڈی سب دی اپنا نام لے کے آخیا اے ماں اج تیرا بیٹا عبدالحمید آیا علامہ ایوب صاحب آخیا ماں تیرا بیٹا قاری ایوب آیا پھر ویکھیا جے جسم دی پوزیشن کی بندی ہے حرارت کیسی وجود کے اندر ہوتی ہے اوے لوگوں جدو میرے کریم نبی نے آخیا اے میری ماں اج تیرا محمد آیا ہے ماں میں مکے جا رہی ہوں اس مکے چلا جتے محمد دی ولادت ہوئی ہے میں حضور دا نام پڑھ رہا تسی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم اے ماں میں اس مکے جا رہی ہوں جتے میرا بچپن گزری ہے شباب تے اظہار نبوت دا اعلان کیتا ہے اے ماں اس مکے چلا جنہ گلیاں میں لا الہ الا اللہ دا درس دے گے اظہار نبوت دا اعلان کیتا ہے ماں
بازاراں چ چلا جتھے لا الہ الا اللہ دا درس دے داریاں ماں جنہ پہاڑاں دے کفار دے ایواناں چ مدرس دے نہ سن لوگ مینوں دھکے مار دے سن نہ زیبا کلمات کستے سن پورا بھلا کہندے سن اے میری مقدس ماں میں سجدہ کرنا سا لوگ اونٹ تے قائدی اوجڑ لیا کے میری کمر تے رکھ دیندے سن اے میری ماں کاش تسی اج ہوندیاں ماں تسی اج ماں تسی اج ہوندیاں ویندیاں تے صحیح اللہ نے محمد نو کنیاں شاناں عطا فرما چھڈیاں نے حضرات صحابہ کہندے نے سرکار ماں دی قبر تے امت دی بخشش دی دعا کر گئے تے سلام کر کے تے ماں نال گلاں کر کے جدوں سرکار سفر مکہ ول چلے نا اوے توجہ دیا جے دنیا والیو سرکار جدوں چلے صحابہ کہندے نے سرکار نال پیدل چلی جان تے نالے مڑ مڑ کے انج سرکار پیچھے ماں دی قبر ول ویکھ ماں دے مزار ول ویکھن تے نالے سرکار سبحان نالے ماں دا مزار میرے تواڈے واسطے شاعر نے بڑے کمال دی عکاسی کر کے آکھی ہے ماما جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں تے ماما نل پیار کر لو نہیں جے لبنا اے نگاہ پر چھاواں تے ماما نل پیار کر لو پہلے بھی قیامت سے دنیا تے آئی سی چلی جب دنیا تو آمینہ مئی سی سونا رو رو کے دیندا سی دعائیاں اوے ماواں نال پیار کر لو ماما جنت دیا ایک دفعہ تسی بھی پڑھ لو ماما جنت دیا ٹھنڈیاں نے چھاواں تے ماما نال پیار کر اللہ تعالیٰ میری تواڈی سب دی